يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين اللہ حافظی محمد و امامی و علی و خلفی والفاطمہ والحسن جمینی والحسین و یساری اولا و یساری سار و حبلی و مالی و جلانی و جداری و برحمتک یا ارحم الراحمین رب صلی اللہ محمد و آل محمد الہی عبادت قبول فرما میرا کریم اللہ میرا رحمان اللہ جتنے بھی حسین بادشاہ دے عزادار جتنے قدم چل کے آئے مالک اللہ قدم قدم تے اجر عظیم عطا فرما جن مومنین میرے ذمہ دعائیں لائیں میرے اللہ اگر نیک ہیں اس پاک ذکر دا صدقہ مستجاب فرما بالخصوص جو مومنین بے اولاد ہیں حسین رقیہ دے 6 پتروں دا صدقہ مالک انہوں نے جھولیاں بات فرما میرے اللہ جنان پتر دتنی حسین بادشاہ دے یوسف دا صدقہ انہوں نے زندگی اندرام فرما اس عزاداری دی بچن نبی مومنین دامے درہمے قدمے سخنے جتنا بھی حصہ لنگر نیاز شامل کیتے مالک اللہ عبادت عظیم شمار فرما اس نازک دور دے وچ مالک اللہ حجت خدا دا ظہور جلد فرما ماشاءاللہ کوشش کرو ایسی صلوات پڑھو جو ساری دعاواں قبول ہو جاویں اللہ سبسکرائب کیجئے ہمارے چینل کو اور بیل آئیکن کو دبائیے ہماری لیٹسٹ ویڈیو سب سے پہلے بچے بیٹھ جاتے ہیں تھوڑا جو مہربانی کرو نہیں بچے بیٹھے رہو لیکن جیڑی جگہ خالی ہوئی ہے تاکہ تھوڑا تھوڑا دو قدم کی تشریف آجو آجو اگے آجو جاؤ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ والعاقبۃ للمتقین والجنۃ للمؤمنین اتنا مومن رسانے بلند صلوات صاحب تاج الویرا اسمہ منور مقدس سدرۃ المنتہا کعبہ قوسین عودنا صلوات السلام اشرف الانبیاء والرسول المرسد والمصطفى الامجد والمحمود الہما سیدنا ونبینا وشفیع ذنوبنا وطبیب قلوبنا وبالقاسم محمد ما سربی علی جس کا مددگار نہ ہوگا
حسین بادشاہ کو سلامت رکھے یا علی احمد نصیب النار زندہ آگ سرور کائنات فرمان دی ترجمانی 4 سطر معاشر میں علی جس کا مددگار نہ ہوگا اللہ کی قسم خلد کا حقدار اللہ کی قسم خلد کا حقدار نہ ہوگا عرض کر یا جس میرے کی مالا ہی نہ کرے گی امامہ وہ بیڑا غرق سمجھو کبھی پا قصیدہ میں غدیر دے والے میں جناب مشروع غدیر دے مقام دے آخری ہائی تو واپس آ گیا نبیوں دے سلطان دے قدم رکھے اپنی مرضی کے بغیر نہ بولن والا نبی آدھے سلمان حی اللہ کہہ مل دی آواز بلند کر جڑے اگے جا رہے ہیں انہیں پیچھے بلا جڑے پیچھے بدے رہ بدے نار لا اللہ دا حکم جو حکم آ گیا اگے کر لو تو کھاندی نہ کوئی رسالت تک نہیں جناب سلمان نے حی اللہ کہہ مل دی آواز بلند کی تھی سارے حاجی نمازی اکٹھے ہو گئے لے کے دن یا رسول اللہ سانو اکٹھا کرن دا کوئی مقصد سرکار فرمائے دن تسی تے جان دیو اللہ دا حکم آندا ہے تا میں اپنی زبان نو حرکت دینا اس دا پیغام دا حکم ایک ایسا ہے بڑا سخت پیغام ہے میری نبوت نہیں خطرے میری رسالت نہیں خطرے پیغام جتھے ہی سنانے لے کے دن یا رسول اللہ پھر تازہ تازہ حاجی ہیں گرمی بھی بڑی زیادہ ہے پھر جلدی ارشاد فرماؤ سرکار نے فرمایا ان نہیں مطلب بعد کوئی اعتراض کرے جو اصل تا پیغام سنیا نہ ہی سرکار فرماتے ہیں میں بلند جی جگہ تے جا کے پیغام سنائے سا وہ حکم سنائے سا پہلے تو ممبر دے اہتمام کرو یہ حیران ہو کے دن یا رسول اللہ اتنے نہ کوئی پتھر موجود ہے نہ کوئی لکڑی موجود ہے کیڑی چیز دا ممبر بنائیے پاک سرور کائنات نے بس دیکھ کے فرماتے ہیں میرے جیندے ممبر بنا نہیں سکدے میرے بعد تو سا ممبر سنبھال کے میں سکدو فرمایا میرے جیندے اگر ممبر بنا نہیں سکتے میرے بعد ممبر سنبھال کیوں سکتے سرکار نے فرمایا وہ میں دساواں ممبر کیویں بناویں سرکار نے انہاں دے اٹھا تو پلان لائے جڑے گل جلدی بھول ویندے ہیں جڑے سونی کر چھڑیندے ہیں انوکھا ممبر بنوائے پاک سرور جنت جو ممبر آ سکتا ہے سلمان نبی دا وزیر ہے جدنا آصف بن برقی ہے چشم زدن دے وچ تخت بلقیس منگوا سکتا ہے بولو پاک سرور کائنات دے وزیر دا اعلان ہے سردار نبی دے وزیر دا اعلان ہے تو تخت جنت جو ہی آ سکتا ہے جیو جچا میں نام ممبر لگ سکتا ہے انوکھا ممبر کس واسطے بنوائے پاک سرور کائنات جان دے ہیں کہ عرب دے لوگ زیادہ اٹھ لدے دے جدہیں اپنے اٹھن دی کنڈ دے پلان رکھ سکنا انہوں میرا فرمان یاد آ جا سی پلھانا دا ممبر بنایا اور ممبر دے پاک سرور کائنات نے 3.5 گھنٹے دا خطبہ دیتا اور 3.5 گھنٹے دے فضائل پڑھیں اپنے بھرا علی دے تو ذہن حاضر کرو تو میں 4 سطرہ دیا کرا پاک سرور کائنات ممبر تے تشریف لائے ممبر تے آگے سرکار نے کم کے رکھیتا ہے رسول ممبر پہ جا کے بولے امیر یوم حساب آ جا بولنا ثواب ہے جو پرانا کوئی بہادری شمار نہیں ہوتا رسول ممبر پہ جا کے بولے امیر یوم حساب آ جا ضعیف اسلام نے صدا دی کہ دین حق کے شباب آ جا ضعیف اسلام نے صدا دی کہ دین حق کے شباب آ جا غدیر خون کی بلندیوں پر زمین سے بو تراب آ جا نبی جو آخر بلا رہا ہے جہاں کے پہلے امام آ جا نبی جو آخر بلا رہا ہے
جہاں کے پہلے امام آجا سرکار علیہ السلام حاجی نوازی مدینہ چریندے پاک سرور کائنات دے کول پہنچے آؤ دے ساما کول آمن دا انداز کے رہائی علی نبی کے قریب پہنچے کہ نور کے پاس نور آیا علی نبی کے قریب پہنچے کہ نور کے پاس نور آیا کلیم کے پاس جیسے خود ہی بشکل جلواؤ تور آیا کلیم کے پاس جیسے خود ہی بشکل جلواؤ تور آیا سرکار نے کم کیڑا کیتا ہے نبی وسیع کو اٹھا کے بولے صفات رب کا ظہور آیا سرکار فرمائیں دے غور نال دیکھو یہ وہ ہے جس کو جہاں بھی کس نے جہاں بلایا ضرور یہ وہ ہے جس کو جہاں بھی جس نے جہاں بلایا ضرور آیا پلانا نے نمبر دے کھڑو کے پاک سرور کائنات نے فرمایا من کنت مولا فہذا علی المولا پاک سرور کائنات کو لوگا پوچھے یا رسول اللہ یا تو اعلان کیتا ہے اپنی مرضی نال کیتا ہے یا اللہ دا حکم آیا سرکار نے فرمایا پوری زندگی میں اس دے حکم دے بغیر توڑے نال نہیں بولیا اس دا حکم آئی اس دا جو پیغام آئی وہ میں منوان توڑے تک پہنچا سکتے سرکار نے فرمایا میں جو میرے اتے فرض آئی میں ادا کر چھوڑیا پلانا دے نمبر دے کھڑو کے پاک سرور کائنات اپنے بھرا علی دا بازو بازو کر کے جڑی گل کیتی ہے اجازت جی پڑھیے قصیدہ سب دا سردار علی ہے سب دا سردار علی ہے سب دا سردار علی ہے سب دا سردار علی سب دا سردار علی ہے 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 سب دا سردار پاک سرور کائنات کے فرماتے ہیں کہ میرے بعد سب دا سردار علی ہے اللہ نے جڑا اپنے محبوب کو حکم دیتا ہے اللہ نے جڑی اپنے محبوب کے نال گل کیتی ہے حاجیاں نور کو آچا پاک منبر بڑھواچا کر کے اعلان نہ سچا کر کے اعلان نہ سچا کر کے اعلان نہ سچا کبریا بھی مرضی ہے سب دا سردار ہاتھ اٹھاؤ حیدری تو سجیو تو علی میں اندراز ہوئے پاک سرور کائنات دیکھ کے فرمائیں دے جڑا اعلان میں پہنچا رہے ہیں اپنی مرضی نال نہیں تے خالق کی اکبر دی مرضی نال میں اعلان کیتا ہے پاک سرور کائنات دیکھ کے فرمائیں دے بھاویں کسی نو شک ہوے وہ شک میں دور کرنا چاہنا پاک سرور کائنات سولا کھاجی نمازی نے پاس دیکھ کے فرمائیں دے گل میری یاد رکھنا میں ہاتھ سجی کے گل میں سنانا سجدی سرجن سرجن حیدر دے باجو میری اجنی رسالت بچ بچ کیا بات ہے بھائی بڑھیا زندگی ہوئے آباد و سلامت رہو پاک سرور کائنات سب اللہ حاجی نمازی نے پاس دیکھ کے فرمایا میں ہاتھ سجی کے درد باجو میری اجنی رسالت بچ گئی درد باجو میری اجنی رسالت بچ گئی جس جس دا میں ہاں مولا اونا علی ہے مولا جس جس دا میں ہاں مولا اونا علی ہے مولا تائیوں میں بھیڑ دسرتے تائیوں میں بھیڑ دسرتے اپنی دستار بدھی ہے ہاتھ اٹھاؤ حیدری بڑی زندگی ہوئے پاک سرور کائنات نے اعلان کیتا اعلان کرن دی دیر آئی لوگ ایک بیت چہرہ دیکھن لگ پے اکھیاں نال اشارے کرن لگ پے
پاک سرور کائنات دیکھ کے فرمائے دن اللہ نے میں کائنات دا بڑا حکیم بنا کے بھیجے میں اعلان کیتا ہے کہ نہ دے چہرے لہ گئے کہ نہ دے تیور بدل گئے پاک سرور کائنات دیکھ کے فرمائے دن تو دل میں جو ہے میں محمد مصطفیٰ جانتا لیکن ایک گل میری غور نال سنا رہا تے گل میری پلے بن کے جاونا میرے اعلان دا جڑا بندہ انکار کرے سی میں مصطفیٰ بھی آیا تھا کم فرم دو ویسے کیا بات ہے بھائی تو ابھی اللہ سلام دکھ رہے ہوئے پاک سرور کائنات انہاں دے چہرے ویکھ رہے ہیں جنہاں دے چہرے لتھے کھلوتے ہیں پاک سرور کائنات انہاں بندے دے پاس دیکھ کے فرمایا میرے اعلان دا جڑا بندہ انکار کرے سے میرے اعلان دا جڑا بندہ انکار کرے سے میں مصطفیٰ بھی آیا تھا کن بھر دوزخ ویسے میں مصطفیٰ بھی آیا تھا کن بھر دوزخ ویسے رب جدا حسر سجیسی اسنو مختار بڑیسی رب جدا حسر سجیسی اسنو مختار بڑیسی جنت بڑیسی ہے جنت بڑیسی ہے آکھیا پاک جلی ہے سجد سردار علی سجد سردار علی سجد سردار آباد و سلام اکراؤ تم سونا بول رہے ہو لیکن میرا دل جان رہا ہے میرے بندے نے گھٹی گھٹی کے بول رہے ہیں ایک شعر میں اور بھی پڑھ جاؤں پاک سرور کائنات نے اعلان کیتا جڑے لوگوں دے اندر کوئی گل پہلے تو آئی نہ ہوئی آئے ہو سی جو اعلان ہویا انہاں کہا بھئی بن کے گئے ایسا کہ سوچے آئی وہ کیا گیا ہے آؤ انہاں لوگوں دے تاثرات ڈساما آؤ ڈساما انہاں دے کیسا اعلان گزری ہے انہاں دے تاثرات پہ ڈسانا چہرے لوگوں دے اندر کچھ آئی پھر اعلان ہویا تے کچھ ہور ہو گئے چہرے دے رنگ بھی بدل گئے آؤ ڈساما منہ دے کیا آئی تے اندر کیا آئی آواز دے کے بکھن دے ہتھانو مل دے رہ گئے آواز دے کے بکھن دے ہتھانو مل دے رہ گئے کچھ لوگ ہس دے رہ گئے کچھ لوگ چل دے رہ گئے کچھ لوگ ہس دے رہ گئے کیا بات ہے کچھ لوگ ہس ایک بیت شاعر ہے گل کریا دے جس گل تو ڈر دے ہاسے گل تو روپیوں سے پاسے جس گل تو ڈر دے ہاسے گل تو روپیوں سے پاسے ہن سن بھی منگنا پاسے ہن سن بھی منگنا پاسے مرتضی حق دا ولی ہے جیو تو اڑیا ہمیں مل کے بعد بلند سلام آج سرور کائنات کا فرمان ہے یا علی انت قسیم النار والجنہ یا علی تو جنت اور جہنم سے تقسیم کرنے والے ہیں یا علی تیرے منن والے نے ملسی جنت یا تیرے نال رائی ہر بدل رکھ دے اس نے ملسی جہنم آج سرور کائنات نے فرمایا یا علی اگر تیری محبت دے وچ اللہ دی پوری کائنات ایک پلیٹ فارم تے جمع ہو گیا میں محمد گواہی دے کے پیا تھا اللہ نو یہ جہنم بڑھان دی لوڑ ہی نہ ہو گیا کیونکہ جنت اور جہنم بڑھائی گئی ہے سرکار علیہ السلام دی خاطر جنت منن والے دی خاطر جہنم دشمن دی خاطر جڑا منسی ہو جنت جاسی جڑا رائی بھر بھی بغض رکھ دے وہ ویسی دھوں والے پاسے ہون دے اہل سنت بھائیاں دے بھی علماء نے میڈیا تے بیٹھ کے اس بات کی وضاحت کی تھی کہ جنت ہے علی بادشاہ اور علی بادشاہ دے سمے پتراں دی جب تک علی تے لکھے ہوئے نہ ہو سی کہندا پیو ہی جنت وچ نہیں جا سکدا
ਸਾਡੀ ਨਾ ਮੰਨ ਆਪਣੇ ਦੀ ਤਾਂ ਮੰਨ मेरे हुसैन के खड़ के और कुछ नहीं आ सकता एक सलाह दे रहा एक मशवरा दे रहा मन भी जा गल मेरी मन भी जा गल मेरी बार मेंबर हुसैन के खड़ के आ गया मन भी जा सजदे चून कर दिली नो जुदा फरमाया कि या अली तू जन्नत और जहन्नम में तकसीम करने वाला है हुसैन मत जाड़ा गुरु किसी बंदे पूछया मालिक ने दर्जात बुलंद करे कि अली जन्नत और जहन्नम तकसीम कर सकते हैं क्या अली रिस्क भी दे सकते ना क्या मैं ये दसो जन्नत मांगी है या रोटी मांगी है अली है उनकी मर्जियां दा मालिक अली को जो मंगो अली दे सकते जब हिजरत पाक सरवर कायनात बिस्तर ते समके उनकी मर्जियां दे मालिक बन गए वा मैंने नाल से मुझे श्री नफ्स होतेगा मर्ज़तिल्लाह अली है लिसानुल्लाह जो उदी जुबान चो निकल जावे उदी रज़ा बन जांदी है तू आदे अली है कर सकते अली है नहीं कर सकते आ दसा मेरे मुर्शिद अली नु खालिक कायनात ने कैसे इख्तियारात की दिते ने तेरा टुकर अली दा सदका खाता है बंदा मेरे नाल जरूर बोले आ दसा मेरे मुर्शिद अली नु अल्लाह कैसे इख्तियारात दिते ने कुल ज़माने दबे सगहरा जले रिज़्क़ अल्लाह दे शाबाश सारा जो हाथ फिर गए कमीने लगे ठेके में हुए भाई तुसी जिंदाबाद साउंड वाले भाई जिंदाबाद मालिक जिंदगी दराज फरमावे कल लेट आए लेकिन आज तक कसर पूरी कर छोड़ी दिहाड़ी ही नहीं चलावे खुदा दा अगे क्योंकि 6 मकामात थे मुहर्रम बन गए मुहर्रम ही मैंने रखना पड़ेगा कि मेरा प्रोग्राम कोई नहीं सारे दोस्त अबाब नहीं उन्होंने कीते जो इतने मुहर्रम क्यों रख ले लेकिन भाई इमरान मातमी हैं मलंग हैं थोड़ चले गए तो मैं इनकार न कर सके लेकिन जितनी मेरी ताकत है मैं अपनी ताकत सर्व करके पढ़ता खड़ोता मेरे इतनी करनी आओ दसावा खालिक के कायनात ने अली नू कैसे इख्तियारात देते हैं कुल ज़माने दबे सगहरा के दिले के लाद है परवंदा जानती है जरा खाते कर दे है दर्द गिला मनवी जा हाथ उठाओ है मेरी बढ़िया नहीं हो हमें जमाना तो सलामत रखे एक शेर उस बीबी दी अज़मत दा सुनावा कहंदे इस्तकबाल वास्ते नबियां दा सुल्तान या सबाब उठदा है नबियां दा सुल्तान या सबाब के इस्तकबाल करदा है उस बीबी दी अज़मत किसी दी समझ च नहीं आ सकती असा नहीं पढ़ सकते सारा तो नाकस भी अकल है लेकिन आओ दसा मैं इस बीबी दी अज़मत नू केड़ियां हस्तियां जानदियां ओ केड़ियां हस्तियां जेड़ियां इस बीबी दी अज़मत नू जानदियां आ उन्हां हस्तियां दा तारुफ करावां जेड़ियां हस्तियां इस बीबी दी अज़मत नू जानदियां ओ है राजटे की उठे दे नबी सहर नो जान दे या खुदा या अली क्या बात है भाई आदमी का हाथ उठना चाहिए विश्व वगैरह बड़ी दुनिया में ये तो जिंदगी दराज हो यार दस बीबी दी अज़मत को कौन जान दे केड़ी हस्तियां इस बीबी दी अज़मत को जान दिया ना ओ सहरा गने की ते उठे दे नबी सहर में जान दे या खुदा या अली या सैयदा
ہاتھ چہری زندگی ہو گئے. چلو ایک شعر میں اور پڑھ جاؤ کہ زیادہ ماتمی دا مجمع ہے. 1400 سال تو لے کے آئی تک ہر دور دے یزید دی کوشش رہی ہے جو ذکر شبیر مٹ جاوے. کیا اموی دور, کیا عباسی دور, پھر ہر دور دے یزید دی کوشش رہی. میں آدھا آپ مٹتے گئے, نام حسین نہیں مٹیا. جنہ مظلوم کربلا دی زری دا نشان مٹاون دی کوشش کی تھی کدے گئی متوکل عباسی دی قبر. جڑے قبران دے نشان مٹاون دی کوشش کی اپنی قبران دے نشان وہ آپ مٹ گئے, نام حسین نہیں مٹیا. کیونکہ ایک دور ایسا بھی آئے لوگ شیعہ سلماون تو ڈرتے ہیں. کسی نو پتہ لگ جاوے جو شیعہ ہے لوگ قتل کرا دیں گے. آج تو ہر وقت ہر لمحہ گلیاں بازاراں چوکن میں سانو آزاداری نصیب ہے. اصل یا حسین کر رہے ہیں. اے ذکر آج قائم کیوں ہے, آج دساواں اے ذکر آج موجود کیوں ہے, آزادار اتنے زیادہ کیوں ہیں, اس دی وجہ پہ دسانا ساڈا گاردا کجوی ہے اس زمانے تے با خدا جوی ہے. کیا بات ہے, کیا بات ہے, بڑی ذریعہ درال ہوئے بھائی. بسم اللہ کرا ہر ایک بڑی نسل کی خیر کرے. اے ذکر موجود کیوں ہے, آؤ دی وجہ پہ دسانا ساڈا ہاتھ اٹھاؤ حیدری. وعلیکم السلام. سجیو توڑی عزیزیہ ہوئے خبرکن ایک جملہ مسائب دا کوشش کرتا جو میں مسائب دیا تو پڑا. فضیل اس واسطے پڑھے ویندے ازادار نو پک لگ جاوے جو سید واسطے کتنے سونے ہیں. مسائب بالخصوص انہا واسطے پڑھے ویندے جنہ جو ایک بی بی شام چو آن دیئے, ایک بی بی بکیہ چھوڑ کے پتر دا پرسا جھلڑان دیئے. مخصوص ایام مظلوم کربلا دے نام نال تو کوشش کریں ان دنہ دے ویچ تیری اکھ خشک نہ رہ جاوے. اکھ دا وضو کسر آج نہ رو سے کل رو کو سے. کوئی ذاکر دی کوئی منت نہیں, کوئی جبر نہیں, لیکن دا دن دے وچ اکھ دا وضو ضرور کروا میں. بے موسمیاں لوٹیاں نہیں علی شادی شریف دیاں میں سچ ہو جاواں کیونکہ تیاری دے مضمون دی ایک ترتیب ہے تو میرا کوشش ہو سی جو میں ترتیب دے نال تو مسائب سنواں. بی بی آدھی ایسا سمجھیا اسی وسدے پہ تے ساڑے روت اجڑن دی دور آ غربت گئی میرا چنوی رن کرے خوش تھی کے چلو ایک اور وینڈ پڑ جا اس سے مضمون دی کڑی نال کڑی مل دی اس مضمون دی. ایک وینڈ میرا دل چاہتا ہے اور پڑ جاوا. آدھا پیا جدہ دکھ قدرت تقسیم کی دلے حصے آن نبیاں دے جدہ قید نموز دا نام آیا کل ہستیاں چپ کر. جیڑا بندہ ماتم سواب سکے دے دتایا سے
मुश्किल नजरी पैया ते खामोश रजे तैने कीते 10 खत खातून दी दबिया अखी दे वजू हो गए थोड़ी अख दे विचों हंतर आई लेकिन कोशिश करे ना जो एक मातम दी 70 पड़ जावा आलम रवाद विच जो खालिक कायनात ने तमाम नबियां दी रूहां नूं इकट्ठा कीता ना खालिक कायनात ने एक ताज शिफात रखिया एक इम्तिहान दा पर्चा रखिया खालिक कायनात ने फरमाया मेरे नबियो तुहाडे विचों जिस दा दिल चाहंदे जे मैं ताज शिफात सर ते रखां खालिक कायनात ने फरमाया मेरे इम्तिहान दा पर्चा इन शर्तां दे उत्ते 10 खत करे ते ताज पावे सब तो पहले आदम नबी आए इम्तिहान दा पर्चा चाया पहली 70 ते निगाह पई जो वतन छोड़ना पोसी हाथ कम गए पर्चा चले पिए नूह नबी आए दूजी 70 ते निगाह पई जे पुत्र जवान दे सीने चों फर बच्ची दा कढना पोसी नूह नबी दा हाथ कम गया पर्चा हाथ चुधे पिया अयूब नबी साबिर नबी आई ना लेकिन जब 70 ते निगाह पई है ना जो धियां कैद करावणियां बहुत से कदी उस बाजार जेड़ा जो साबिर नबी आई हाथ कम गया पर्चा हाथ चुधे पे सारे नबी वारो वार इम्तिहान दा पर्चा पढ़दे रहे किसी दा दिल लगी ता जो मैं 10 खत करा आखिर ते सरदारो लंबिया ने जदों पर्चा चाया ना सारियां शर्तां पड़ियां ठंडा साहब रे ते ताज शिफात दे पास दिखे जिवें नाल हुसैन बादशाह दी रूह मौजूद है देखिया ते नाना ताज तो सोहना ना लगसी आए ही नहीं जेड़ा हुण तक हाय नहीं कर सकिया हुसैन शर्तां बड़ियां औखियां न हुण हुसैन बादशाह होर गल कई नहीं कीती ताज चाह के नाने दे सर ते रखिया से ते देख के आदे नाना तू ताज पा ओदियां शर्तां जाने न मैं हुसैन जाना अजरकुम अल्लाह अजरकुम सय्यदा बिस्मिल्लाह करा नाना तू तो ताज पाओ उंदियां शर्तां जाने ते मैं हुसैन जाना हुसैन तले बहना की कैद लिखी हुई है तले बहना के दरबार ते बाजार लिखी हुए जिवें आलिया दी रूह मौजूद है ना देख के आदि नाना ताज बहुत सोहना है मैं शाम लगी वैसा मैं दरबार च वैसा ते बाजार च वैसा नाना मैं खुतबे पढ़सा आदम तो लेके खातमुल अंबिया तक हर नबी अपने अपने हिस्से का इम्तिहान दिता लेकिन जदों हुसैन बादशाह दे इम्तिहान दा वक्त आया ना उस वक्त नाने दी कब्र ते कुरान बैठे पढ़दे हैं वलीद दा कासिद है हुसैन तुहानू हाकिम दरबार च बुलाया इमाम देख के फरमाया तू तुर वंज मैं आ वैसा दरबार देख के आदे मौला हाकिम आखे जो हुसैन कल्ला आवे इमाम फरमाते ने मंजनू आखा मैं दरबार च कल्ला ही आ सा कासिद टुर गए इमाम ने कुरान नु बंद किया कुरान नु अपने मकाम ते रख के नाने दी कब्र ते हाथ रख के दे नाना याद ने आलम अरवाद भी तुहाडे सर ते ताजे शिफात रखी आई आ हुसैन याद है नाना उन्हां दी शर्तां जड़ियां शर्तां भी पढ़ियां नाना पहली शर्त आई ने जो वतन छोड़ना पौसी नाना उस पहली शर्त दा मौसम आ गया नाना वो शाम च बह के खत लिखते रहे मैं मदीने च बह के ओदी तहरीर पढ़दा रहा नाना हुण मदीने दे विच अमन मुक गए नाने दी कब्र तो इमाम उठे ते इमाम सीधे गा रहे हक तो बनता ही जो इमाम ने जो आख्या जो मैं कल दरबार च लगे जावे ना इमाम दरबार च क्यों नहीं गए इमाम जानते मन देर हो गई सी ते ओ मर जा सी जिहड़ी दरवाजे ते इंतजार करदी क्योंकि बहन दा मामूल आई इशा दी नमाज तो फारिग होके इमाम कुरान पढ़ते हैं फिर घर चलते हैं अज देर जो हुई है ना तो बहन दरवाजे ते आके खड़ गई है बहन दरवाजे ते बैठ के इंतजार बैठी कर दिया जे इमाम दा पहला कदम जब घर च आए ना मेरा दी दुनिया अखी डिठियां बीबी देख के दी हुसैन बेमौसमा बदा रोने नाने दी कब्र तू पिया मैं ते रोंदा ने फरमाया हां आलिया मदीने च हुण अमन मुक गए
بی آدھی ہے میں نو ترسا میں جو تیرے آدھی بجوال بیٹھا بی بی دیکھ کے آدھی ہے میں تیری آدھی بجوال ہاں میں تنوں مشورت دے سکتی ہاں امام دیکھ کے فرمائے ہرے زمانے ظلم دیاں دھاریاں پہیاں چل دیاں دین دے درخت بیٹھن دے اسلام نو بیماری لگ گئی ہے بی بی بھرا دے پس دیکھ کے آدھی ہے کائنات دید کر کہیں دا بیمار رومن نالی بچی ہے بی بی آدھی ہے تو دسا دسی میں علاج دسا امام فرمائے شام دے حاکم جڑا شام وچ بیٹھ کے خط لکھے وہ خط مدینے آ گئے فرمایا جدا شام وچ لکھدا رہے میں تحریر پڑھدا رہا امام دیکھ کے فرمائے عالیہ بہن وہ شام دے تخت بیٹھ کے آدھا بیٹھے پھپھی کے بھتریجے دا نکاح جائزے وہ آدھا بیٹھے بہن تے بھرا دا نکاح جائزے تیرے حوصلے تو قربان علی دی تھی بھرا دا دیکھ کے آدھی نہ گھبرا اے تک نہیں کر سکدا جے تک تو تے میں جیندے ہیں امام دیکھ کے فرمائے عالیہ جو میرے آدھی بجوال ہیں تو بات مشورہ دے کر کیا بی بی آدھی بات دن تھے نہ کھلو شام در آگن بلسائیں ادھا جدہ بھین بھین ہو سی برا برا ہو سی امام دیکھ کے فرمائے دن زینب بھین میری منزل شام نہیں میری منزل کربلا ہے میں تا کربلا دا مسافرہ بی بی آدھی میں جان دیا تو کربلا جا کے سر دے میں سارا لی چادر دے سا بی بی دیکھ کے آدھی ہے تو نیزے تے سوار ہو کے شام منجے میں 9 میل پیدل ٹرسا بی بی آدھی ہے تو نیزے تے قرآن پڑھے بی بی آدھی ہے میں بازاراں دے وچ خطبے پڑھسا میں تینوں نمازی لکھوا کے آسا میں صدقے ہو جاواں بھلا ہوئے بھائی ایک ترتیب دے مضمون ہوں دن جندہ دل لاکھے روے وگرنہ منت علی گال نہیں کیونکہ اتھے چوٹ لگ دی ہے تے ازادار دیا کبستی ہے امام فرمائے عالیہ بہن میں وعدہ کر چکا جو میں دربار چل لاسا بہن بھرا دی ابا نب کے آدھی کلہ نہ منجن دے سام بی بی دیکھ کے آدھی حسین ایک وہ مسلمان نہیں جنہ ساڑی ماں نو روایا ہے جنہ ساڑی ماں نو خالی والا ہے ماں دربار چ گئی ہے تو سر دیوال کالے ہیں جب ماں انہ مسلمان دے دربار چ ولی ہے تو سر دیوال سفید ہو گئے بی دیکھ کیا دیا میں کلہ نہ منجر دے سا امام فرمیدے نے میرے قاتل نہیں بھین تے بھرا دی گفتگو جو دیئے نا تے بھین رونی ہے آلیہ نو روندہ جناب لبابہ خاتون ڈٹھا ہے جلدی دنال بھاج پہن اتھے آئے جتے جناب عباس فضل نسینے تے سما کی پیار پہ کر دے آئے تے میری سوین رو کیا دیا تن پتر دا پیار یاد ہے بھین تے بھرا تے کئی بے موسمی لٹ بھئی بہتی بھرا کے دائی میندے تے بہن منجن نہیں دی دی جناب عباس اس انداز دنال اٹھیں جو پاگ سجے جھان گئی ہے فضل کھبے جھان گئی ہے جلدی دنال غازی تلوار چاہیے حقل مار کا دن مسلم محمد نفیہ اکبر قاسم جلدی دنال بہراؤ سارے جوانان بنی ہاشم نے تلوارہ سمالین مدینے دی زمین ہلدی پئی آئی جدہ مسلم دروازے تو بہر آیا ہے نتے علی دی دھی دی نگاہ پئیے بھرا دا دامن نپی کڑی رہی ہے محمد نفیہ بہر آیا بھرا دا دامن نپی رکھی ہے جنہوں برکیاں چپلیں دی رہی اکبر بہر آیا تے بھرا دا دامن نپی رکھی ہے قاسم بہر آیا تے بھرا دا دامن نپی رکھی ہے جدہ غازی دے چہرے تے نگاہ پئی یہ بھرا دا دامن چھوڑ کے آدھی ہے ہون لگا وانج ہون میرا زامن آگے ہے صدقے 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 اجروں کو منہ سیدہ دیاں بطول دیاں تیرا پرسہ قبول فرمانے بی بی آدھی ہے ہون لگا وانج ہون میرا زامن آگے عباس قریب ہے علی دی دی عباس دے سامنے آگے دی عباس سر تو لے کے پیرا تک ہج میری میرے بھرانو غور نال دیکھ بی بی آدھی جی میں آج دین دی پیانا دربار دے وچ جدہ واپس آسو اس سے حالت چلے سا وہ آئے نہیں جڑا ہون تک ہائے نہیں کر سکیا علی دی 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 یہ لفظ ممکن عباس جھکے ایک ہاتھ عباس نے مولا حسین دے قدمت رکھے ایک ہاتھ آلیہ دے قدمت رکھے تے ہاتھ بن کے آتے حسین وعدہ کرو جی میں آج حکم دین دے پئے ہو سالہ توڑ تائیں انہیں تو دے حکم چلتے راسے میں میں نو کسے مقام تے میرے ہوتے کوئی پابندی نہ لے سو میں صدقے ہو جانا یہ لی دیا تو ڈکرا دیو میں جوانان 18 جوانان بنی ہاشم حضروں میں کربلا دنال ٹر پہ جدو دربار دا دروازہ قریب آیا نا امام دیکھ کے فرمائے دن تسی سارے رک جاؤ میں وعدہ کیتا ہی جو میں کلہ دربار اچھاسا عباس مولا کا بدے ہاتھ بن کے دے ہیں مولا اگر اجازت دیو تو میں نوکر بن کے نہ لگا امام فرمائے دن عباس تیری وفات صدقے امام دیکھ کے فرمائے دن عباس تو نوکر سڑوینا ہے زمانے نے تپتا ہے جو تو ولی تپتا ہے دیکھ کے دے مولا
یہ دشمنوں کا دربار ہے ہو سکتا ہے تواڈے نال کوئی گستاخی کرے امام دیکھ کے فرماتے ہیں میں بھی علی دا پترا میں بھی علی دی جرت دا مالک ہاں یا باس اگر کسی میرے نال کوئی گستاخی کی تھی میں نعرہ تکبیر بلند کرے سا تو میرا امر دا پابند ہو کے دروازے تے کھڑ جا عباس مولا کھڑ گئے حسین بادشاہ اندر ہے انہیں کرسی پیش کی ہے اور یزید دا خط پیش کیتا ہے امام نے جو تو خط کھولے ہے نا لفظ بیعت نگاہ پئیے امام دیکھ کے فرماتے ہیں خبردار مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا امام فرماتے ہیں میں بطول دا پترا امام نے خط رکھے امام نے اٹھن دا ارادہ کیتا ہے ایک بندہ جڑا وضو کرتا بیٹھا ہے انہیں پہلے پروگرام بنایا ہے اشارہ دے ماں تو سب تلوارہ نیام میں چکڑ لینی ہیں اس اشارہ دیتے ہیں مسلمانہ تلوارہ پہ ہاتھ رکھیں امام نے نعرہ تکبیر بلند کیتا ہے غازی دروازے چا ہاتھ پایا ہے ایک جھٹکے دے نال علی دے پتر نے جدہ دروازہ توڑے ہے نا تے غازی تلوار کٹھی ہے مظلوم کربلا نے جدہ عباس دے جلال دیتا ہے جلدی دے نال بھج پہ عباس دے سینے تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے فرمائے دن عباس اے نانے دے شہر ہے اسا کربلا دے غریب صدقے فرمایا مسافر لڑ دے نہیں امام دیکھ کے فرمایا دے عباس اسی مسافر آئے اس ویلے ہاتھ بن گیا دے مولا ماں دی چاکر دبستی ایک بری اس کمینے دا نام تا دست جائیں تیرے سر دا نام چاہے امام دیکھ کے فرمایا دے نہیں عباس اصل لڑنا نہیں اگے اگے مظلوم کربلا ٹرے پچھے جوانان بنی ہاشم مظلوم کربلا رون دے آن دے عباس ہی رون دان دے ہمیں جتنی دیر لگی دربار دے وچ بھینا دروازے تے تھک وئی ہے اینا دروازے تے انتظار کریں دیئے کھڑی ہیں جدہ امام اپنے گھارج قدم رکھے ہیں نا بیران روندہ جٹھا علی دی تھی بی بی دیکھ کے علی حسین تین آدھی نامو انہ مسلمان دے دربار نمان بی بی آدھی روندہ بلے ہیں میں نو اے ڈسا روندہ کیوں ہیں سیدہ دے مدینہ چ امن مک گئے فرمایا نانے دے دین وہ بیماری لگی ہے دو جہاد کرنے پوندے تا نانے دا دین بچ دے بی بی دیکھ کے آدھی دعا جہاد اندے وچ میں آدھی بھجوال بن کے ٹرسا بی بی آدھی ہور کوئی ٹری نہ ٹری زینب نال تیار بی بی آدھی میں نال تیار ہاں میں آدھ دے سا امام فرمے دے نال یا بھین تو میرے مشن دی آدھی بھجوال ہے زینب بھین اگر تو میرے نال نہ ہوئے میرا مشن ادھورے لیکن میں حاکم شریعت ہاں عورت دے واجب ہے جد بھی سفر کرے نا اپنے شوہر تو اجازت ضرور لگے فرمایا جب تک تنو چاچے جایا اجازت نہ دے سی میں نال نہ گن ویسا بی بی آدھی حسین تو دربار گئے ہو تو میں دروازے تے انتظار کر دی دیا بی بی آدھی حسین کھڑ وائیں تے میرا انتظار کر میں ہنے اجازت لے کے آن دیا انو علی دی تھی ٹر پئی اٹھے آئی جتے جناب عبداللہ بسترے بیماری تے ستے ہو جائے پیرا لے پاسے ہو آکے علی دی دھی مٹی تے بے کے رومنا شروع کیتے لوے تائیں جھولی پھیلاؤ تو میں دو وین تو اڈے حوالے کرا آلیہ جدہ مٹی تے بے کے روننا تے جناب عبداللہ دی اکھ کھلیے کہ آلیہ نو مٹی تے بے کے روندہ رٹھے فرمایا نرو میرا دیاں بھرا دنال لگی جا میری زین دی آواز آئیے چاچے جایا جے میں کچھ منگیا نہیں اجے میں سوال نہیں کیتا تنو کیویں پتہ ہے میں سوالی بن گیا ہی اس ویلے عبداللہ دی آواز بیان دی آئی آلیہ تیرے آوان تو پہلے تیری ماں زہرہ آئی جیندے تمہیں ابا سے تیرے کے ہویا ہے میں تو دیکھ کے آدھی آئی عبداللہ وہ ساری زندگی نہ کچھ پھر آوان تم گئی صدقے شرما کے نہیں بھائی شرما کے نہیں اس ساری زندگی نہ کچھ پھراوا تو منگیائی نہ کچھ باتیں تو منگیائی میری دھی سوالی بن گیا دی بھئیے نو خالی نہ بلاوے جناب عبداللہ دی آواز آدھی ہے میرا بھریا گھرا سے رہی جو مروی آوی چال ہے میری زین دی آواز آئی ہے چاچے جایا میں کوئی غریب پیو دی دھیا صدقے بھلا ہوئے بھائی بھلا ہوئے ہائے کرن والے چل دنیا دیکھے گا میں چاہے نہ کرے جناب عبداللہ دی آواز آدھی ہے میرا پھریا گھرا رہی جو مرضی آبی چال ہے جناب عبداللہ نے خزانے دے دروازے کھلائیں علی دی دھی ٹردی آئی ہے عبداللہ ٹردے بھی آمن تے رو رو کیا دن آلیا مصر چ میری جاگیرے یمن چ میری جاگیرے شام چ میری جاگیرے ضرورت ہوئی آنکھیں تمہیں جاگیر لکھ دے ماں او آیا ہی نہیں جڑا ہوں تک آئے نہیں کر سکیا بی بی آدھی چاچ جایا یہ شام علی جایا
بھلو ہوئے بھائی انشاءاللہ دنیا دے کہیں گا میں جائے نہ کرے بسم اللہ کرام حسین دی تیرے ترازی ہوئے آواز آئیے چاچ جایا ایو شام علی جاگیر لکھ دے ممبر دی قسم علی دی دی ٹر دی آئیے خزانے دے دروازے کھل دے آئین دے آلیہ ٹر دی آئیے ایک دروازہ کھل رہے میری زین ایک صندوق کھلوایا ماں زہرا دی سڑی ہوئی چادر چاہیے عبداللہ دی آواز آئیے میرے بھرے گھارے جو ایک کو ماں زہرا دی چادر چاہیے بی بی آدھی مانگ دعا سالہ سامے غریبہ باج بو صدقے بسم اللہ کرا بڑی روحانیت علی مجلس ہے بھائی دیا لی دیا تیرا پرسہ قبول فرماویں بسم اللہ کرا ماں حسین دی راضی ہوئی بی آدھی مانگ دعا سالہ سامے غریبہ باج بوے ایک ماں زہرا دی چادر جا کے دو پتران دے چولے جا کے آدھی چاچے جایا اللہ حافظ اس ویلے جناب عبداللہ دی آواز آدھی چادر سار واسطے چاہی رہی چولے کہندے واسطے چاہی نہیں میری زین دی آواز آئی چاچے جایا دو پتران دے چولے نہ لے کے پیوے دیا جتنے بھی پتران دا پیار مجبور کرے زی میں پتران دے چولے چمسا میں ہاتھ نال لے جا عبداللہ دی آواز آئی آلیہ میں راضیہ پترانو نال لے جا بی بی آدھی تسا بیمار ہو توڑا خیال رکھ سین عبداللہ دی آواز آئی آلیہ تیرے نانے دا فرمانے اگر پردیس کوئی مصیبت آوے بندہ صدقہ دے میں مصیبتاں ڈال میں دیئے آواز آئی تینو حسین ہی بہت پیارا ہے تینو اکبر ہی بہت پیارا ہے اگر کہ مورد مصیبت آوتی ہے وہ حسین دا صدقہ آواز آئی ہے اکبر دا صدقہ آواز آئی نا صدقہ چدے میں اپنا اکبر بچال ماتم ثواب ہے یار جنہا ماتم ثواب سمجھے دے بہن کرے تو درا دیو میں انشاءاللہ دنیا دے کہے گا میں جہائے نہ کریں جناب عبداللہ نے ایک گندی پیش کی دیئے فرمایا ادویج زر جائداد ادویج ہیرو جوہرات ادویج میں بہت کچھ دن دا پیا پھرا دے آدھی بجوال بن کے ٹردی پئی آلیا اگر ایک ٹیم دا کھانا حسین دا ہوئے اگر تیرا پھرا کوئی جاگیر خرید کرے آدھ تیرا ہوئے آدھ حسین دا ہوئے فرمایا چادر چاہیے چولے چاہیے نہیں اپنی مرضی نال جناب عبداللہ دی آواز آدھی آلیہ آئے خیمہ بھی نال لے میری سین دی آواز آدھی ہے خیمہ کس واسطے جناب عبداللہ دی آواز آئی ہے آلیہ اے بڑا قیمتی ہے میری سین دی آواز آدھی ہے کتنا قیمتی ہے اس ویلے عبداللہ دی آواز آدھی ہے عراق 2 دفعہ تباہ ہوئے خیمے نال آباد ہو سکتا ہے میری سین دی آواز آئی ہے چاچے جایا اتنا قیمتی کیوں بڑھائے جناب عبداللہ دی آواز آئی ہے میں نہیں بڑھایا میرے تو کہیں بڑھوائے میری سین دی آواز آدھی ہے کہیں بڑھوائے جناب عبداللہ دی آواز آدھی ہے 36 ہجری آئی کوفے دا شہرہ تیرے باب علی میری بان پی آئی میں نوں کوفے دے صدر بازار چلے آئی میرے پاس دے کیا دائی عبداللہ غور نال میں کتنا گلی نہیں تیری غیرت ٹردی ہے اس دی تلے کے آج تک میں ساری دولت اس خیمے تلے دریا آلیا میں جاندہ کسے موقع پہ تو لوٹ ضرور پڑی ہے جدہ کربلا جاوے اس خیمے نو ضرور لاوے اس خیمے جتھیاں بلاوے اس خیمے میں جبھیاں بلاوے جدہ سامے غریبہ تھانو مسلمانہ لوٹ پاوڑی ہے فرمایا ایڈا قیمتی ہے ہو سکتا ہے سامی خیمہ لوٹ لمن تیری چادر نالا صدقے بھلو میں بھائی بسم اللہ کرا بسم اللہ کرا سارے جملے چھڑے دا پیا ہوئی ہے میری سین دی تیاری مظلوم کربلا دی آواز آئیے عباس اکبر تو ان کے پتہ کر تیری ماں نو کتنی دیر اجا چوکی دیر جناب علی اکبر جناب جعفر تیار دی حویلی جائن اکل مار کے آدھے چاچا میرا بابا پہ پوچھ دے میری ماں نو کتنی دیر عبداللہ دی آواز آئیے اکبر ون بابے نو آگا ایک میری سارے حاشمی میری حویلی چاوین جناب اکبر نے اطلاع دیتی ہے
یار دی حویلی چاہن جناب عبداللہ استقبال واسطے اٹھین عقل مار کے آدھے میرا سردار میرا حق بندائی میں ٹر گیا وہاں لیکن میں آلیہ دے پاس اشارہ کر کے آدھے آلیہ تو بھی میرے قریب آلیہ قریب آئے آلیہ دا ہاتھ چاہ کے حسین بادشاہ دے ہاتھ رکھن لگے رو رو کے آدھے آج سارے وعدہ کرو جویں لمن آئے ہو چھوڑنی سارے ہو جناب حسین دی آواز آئی ہے غازی آتر جلو ساتھو بھار وہ بھارے سیادہ دے زمانہ تو جاوے جے جی دا ولنا ہوگے اس میرا جناب سجاد کا بتھین حق بن گیا دل چاچا جی دی محلے ایسا سجان لے سے صدقے بھلا ہوئے بھائی بسم اللہ کرام بڑی روحانیت علی مجلس ان آلیہ دی ہوئی ہے تیاری چار پھرا سجے پاسو چار پھرا کھبے پاسو آلیہ نے پہلا قدم چاہے سارے پھرا وہاں حسبی اللہ پڑی ہے آلیہ نے دوسرا قدم چاہے سارے پھرا درج میں آج پائی ٹر دیئے انشاءاللہ اندے وسدی رہے آلیہ نے چوتھا قدم چاہے غازی شرط امامہ لہائے قدمہ دے نشان مٹا کے آدھا دے تیری جتی گھر تو بہر نہ آویا آلیہ چھوہ قدم چاہے جنہ بندہ ہن تک ماتم نہیں کر سکیا چھوہ قدم چاہے آلیہ دے ہاتھ چھٹنے لگ گئے پیراما دوڑے کے آدھی آئی آجا کتنا کرنے میں تھاک پئیا میں مداسی چل لہرائے ارو کے آدھی تسی جان دے انج نہیں آئے تو سارے رومن بیٹھو جنہیں ہلکے دماغ بھی بیٹھو ایک باری ہاتھ کھڑا کرو جنہیں ہلکے دماغ بھی بیٹھو اگر تُس سارے ماتوی دے مکانی بیٹھو اگر تُسی آنکھوں تا حکمہ وین پڑھ چھوڑا آئے نساوہ علی دیدھی کس انداز دنال گھر تو مہر آئیے کس انداز دنال کتنے بھراوہ دنال آئے نساوہ علی دیدھی گھر تو مہر کی میں آئیے رو رو کے ٹر پئی ملے یاد جھڑ پہ سارے بھرائے ماتم سوابے